سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملتی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا، سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملتی مثال کوئی نہیں۔ اور جگتے باہر آیا، جگتے باہر آیا، رب دا حبیب آیا، دکھیاں بیماراں لئیو بن کے طبیب آیا۔